السلام علیکم جی، بسم اللہ، الحمدللہ۔ ہر سال کی طرح سالانہ برسی مبارک بیاد بابا جی حضرت خواجہ خواجگان بابا محمد اسماعیل شاہ لجپال، ان کی یاد میں یہ برسی عقیدت مند حضرات روایتی انداز میں منا رہے ہیں۔ یہاں پر یہ چک نمبر 429 گاف بے کے جو یہاں پہ گدی نشین ہے جناب حضرت خواجہ بابا عبدالخالق قادری قلندری صاحب، وہ آپ دیکھ سکتے ہیں اس وقت اپنے میلے کا جو انتظام و انصرام ہے وہ دیکھ رہے ہیں بچوں کے ساتھ۔ بچے بہت زیادہ پیار کرتے ہیں بزرگوں کے ساتھ، یہ بزرگوں کی خاص شفقت ہے۔ ہمیشہ جہاں پر بھی کھڑے ہوں ٹوٹ کے بابا جی کی طرف دوڑ کر جاتے ہیں۔ یہ دیکھیں آپ۔ اور پنجاب کے جو کلچر کی سب سے بڑی شان ہے، یہاں کے برسی مبارک ہو، میلہ ہو، وہاں پہ دکانیں ایسے ہی سجائی جاتی ہیں روایتی انداز میں، جہاں پر علاقے کے جو لوگ ہوتے ہیں، بچے ہوتے ہیں، وہ اپنے انداز میں آ کر اشیاء کی خرید و فروخت کرتے ہیں۔ تو یہ جو جوان کھڑے ہیں، بھائی کیا نام ہے آپ کا؟ غلام جیلانی۔ غلام جیلانی صاحب کے جو والد صاحب تھے جناب چاچا جی فاروق، محمد مشتاق صاحب۔ محمد مشتاق صاحب جو تھے، وہ جب یہ سلسلہ یہاں سے شروع ہوا، یہ برسوں سے یہاں پر مطلب آ رہے ہیں۔ آپ کو کیسا لگتا ہے جی یہاں پر آ کے؟ سر جی، بہت اچھا لگ رہا ہے جی، ہر سال ہم آتے ہیں۔ اچھا، یہاں پر لوگ آپ کے ساتھ کیسا بہیو کرتے ہیں؟ مطلب آپ کو یہاں پر بہت اچھے لوگ ہیں، کوئی بدتمیزی نہیں۔ بابا جی کا کوئی مطلب ایک آدھ، بابا جی کیسے بندے ہیں؟ بہت اچھے پیارے آدمی ہیں جی، ہمارا استقبال کرتے ہیں آنے کے خوشی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلیں جی، اللہ پاک آپ کی روزی میں برکت پائے۔ آمین۔ تو پنجاب میں آپ نے دیکھا ہوگا حقہ کلچر اور یہاں پر میلے، برسیاں، عرس مبارک پہ یہ جو جلیبی ہوتی ہے، جلیبی یہ ویسے تو ہر علاقے کی اپنی اپنے جو ٹیسٹ ہے وہ مشہور ہے۔ یہاں چاچا جی صدیق احمد صاحب بیٹھے ہیں، یہ بھی برسوں سے ہمارے ساتھ یہاں پر آتے ہیں، برسی مبارک ہو، عرس مبارک ہو، تو اللہ پاک ان کی روزی میں بھی برکت پائے۔ اور یہ پکوڑے، چاچا جی، پکوڑے جو ہیں، ان میں بیسن ڈال رہے ہیں یا آٹا ڈال رہے ہیں، کیا کر رہے ہیں؟ بیسن پا رہے جی۔ پکی گل اے؟ پکی گل اے۔ چلو جی، میں تہاڈے نال پنجابی چ گل کرنا۔ ساڈا جیہڑا الحمدللہ راوی دا لہجہ ہے نا، ہاں جی۔ چلو استعمال کرنے آں، کیونکہ ساڈے پنجابی بھراواں نے ویڈیو ویکھنی اے۔ ہاں جی، ہاں جی۔ چاچا جی صدیق صاحب، دسو، تسی کافی عرصے توں ایتھے آ رہے ہو، تہانوں ایتھے آ کے کیویں لگدا اے؟ بہت اچھا لگدا اے۔ ایتھے بابا اچھا ماحول اے، اچھا پروگرام ہوندا اے۔ کوئی کسے قسم دی کوئی ٹینشن نہیں۔ کوئی ٹینشن نہیں؟ نہیں جی۔ لنگر شنگر وی ملدا اے؟ اچھا ملدا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو، اللہ پاک تہاڈی روزی۔ تے کی ریٹ شیٹ اج کل چلدا پیا جی جلیبی دا؟ 400 روپے۔ 400، ہاں جی، مہنگائی اے فیر۔ چلو، اللہ پاک خیر کرے جی۔ لوگ جی اپنے مرشد دے درشن کرن واسطے دوروں دوروں تشریف لے آئے نیں۔ تہاڈے سامنے بابا جی عبدالحفیظ صاحب نیں، سکڑنگیاں توں، گجر برادری نال ایہناں دا تعلق اے۔ ایہناں دے نال جناب بھائی محمد عارف حسین صاحب نیں، 32 توں، 34 توں جی، 34 توں۔ تے نال بابا جی محمد بوٹا صاحب اور شمس علی، ایہہ ساڈے بڑے ہی پیارے ویر نیں۔ ایہہ جیہڑا سپیکر چلدا پیا اے برسی مبارک تے، ایہہ خدمات سر انجام دے رہے نیں تے نال جیہڑا نا حقہ نوش کر رہے نیں جی۔ ہاں جی شمس علی، کی حال چال نیں تیرے؟ ٹھیک ٹھاک ہیں؟ کیہو جیہا لگدا پیا بھئی برسی جیہڑی اے اس دفعہ؟ موجاں بڑیاں۔ موجاں بنیاں ہوئیاں نیں۔ چلو جی، وسدے رہو۔ بابا جی بوٹا صاحب، تسی؟ خیر ہووے جی، خیر ہووے۔ زندہ باد، زندہ باد۔ راضی بازی ہو؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ چلو جی، وسدے رہو۔ میلے اور برسیاں تے ہمیشہ منیاری دی دکان جیہڑی ہوندی اے، اس دا اک اپنا ہی ذوق ہوندا اے۔ تے بچے اپنے اپنے مطلب دیاں چیزاں اوہ بھئی لے رہے نیں منیاری والے۔ ہاں جی بھائی جان، کی حال چال نیں؟ ٹھیک ہو؟ خیر، کی ناں اے جناب دا؟ جناب مرتضیٰ۔ مرتضیٰ صاحب، کتھوں تشریف لے آئے ہو؟ ساہیوال سے۔ ساہیوال توں، واہ جی واہ۔ ویکھو بابا جی دے عقیدت مند جیہڑے نیں، اوہ کتنی دوروں دوروں تشریف لے کے آئے نیں۔ ساہیوال توں تعلق رکھدے نیں جناب ہوریں۔ ماشاءاللہ ٹھیک وکری ہو رہی اے۔ انشاءاللہ لنگر وی تہانوں ملے گا۔ کسے قسم دی کوئی پریشانی، ٹینشن؟ ماحول کیسا لگیا اے؟ چلو جی، ہمیشہ وسدے رہو تے اللہ پاک تہاڈی روزی چ برکت۔ ہاں جی بچو، کی حال چال اے بھئی تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو؟ زندہ باد، زندہ باد۔ زندگی چ اک چیز ہمیشہ سکھن نوں ملدی اے، جتھے مرضی تسی اپنا سٹال لا لو، جنگل وچ بہہ جاؤ، روزی جیہڑی تہاڈی اے اوہ تہانوں ملنی ملنی اے۔ ایہہ ویکھو، باقی دکاناں نیں، بے شک اچیاں نیں، لیکن اس ریڑھی دا اک اپنا ہی سواد اے۔ ایہہ بابا جی بیٹھے نیں۔ تے بابا جی، کی ناں اے اپنا؟ منظور احمد صاحب، کتھوں تشریف لے آئے ہو؟ پل پیراں توں جی تشریف لے کے آئے نیں تے ایہناں دے ہتھ دا انشاءاللہ ٹیسٹ وی چیک کراں گے۔ بڑے کرماں والے بندے نیں۔ اللہ پاک ایہناں دی وی روزی چ برکت پاوے جی۔ اچھا جی، میں واپس غلام جیلانی صاحب دے کول پہنچ گیا۔ غلام جیلانی صاحب نے بزنس کدوں توں شروع کیتا اے بھلا؟ تہاڈا سٹارٹ تے تہاڈے والد صاحب توں ای سانوں پتہ اے، چاچا جی مشتاق احمد صاحب جیہڑے ہن، اوہناں نے سٹارٹ لیا۔ تے اچھا خاصا بزنس اے ماشاءاللہ۔ ہاں جی، ماشاءاللہ، شکر اللہ۔ ایسے طرح ای میلیاں تے؟ ہاں جی، ہر میلے۔ جتھے میلہ ٹھیلہ ہووے، کتھے کتھے گئے او ویسے؟ بس جی، کافی دور دور تک جائی دا، پر زیادہ دور نئیں نکلی دا، کیونکہ سواری دے حساب نال۔ چلو صحیح ہو گیا۔ یعنی تحصیل تاندلیانوالہ، ضلع فیصل آباد، چونکہ ہن تسی چک نمبر 429 گ ب کھچی والا دے وچ اس ٹائم کھڑے ہو، تحصیل تاندلیانوالہ اے، ضلع فیصل آباد اے۔ تے مارجن تھوڑا تھوڑا لیا کرو، زیادہ تے نئیں لیندے او، بچے ہوندے نیں۔ اپنے حساب نال جی۔ عبادت وی ہو جاندی اے نا۔ ہاں جی۔ اگر روزی رزق حلال کھایا جاوے تے فیر ایہہ عین عبادت اے۔ اللہ پاک تہاڈی روزی چ برکت پاوے۔ چلو جی، فیر انشاءاللہ ملنے آں لنگر تے۔ لنگر کھانا اے انشاءاللہ، اور دسنا اے اج لنگر کیہو جیہا بنیا اے۔